رڈ لائن ہے اللہ دی رحمت نال. او بھائی یہ سیاسی لیڈر ساڈیاں ریڈ لائناں نہیں, یہ جملہ ہی کفریہ ہو جاندا ہے. تو سیاست نو ریڈ لائن بنائی پھرنا کملیا. سیاست پیچھے مریا شہید نہیں, قرآن پیچھے, ختم نبوت پیچھے مریا شہید گنیا جانا ہے انشاءاللہ. دعا کرو ہاں اللہ سانو ختم نبوت دے شہید بنا دے. اللہ ختم نبوت پیچھے شہادت دی موت نصیب فرما دے. اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا نبی سونیا تسی انہاں مرداں دے وچوں کسے دے بھی باپ نہیں جے. اللہ پاک نے یہ پسند ہی نہیں فرمایا کہ اللہ نے بیٹے عطا کیتے تے واپس لے لینے, کتے کل نو کوئی بیٹا نبوت روادار نہ بن جائے, وراثت اندر اس چیز نو جڑائے اپنی نہ سمجھ لے. اللہ پاک نے فرمایا سونیا اسی تو خاتم النبیین بنا کے بھیجے آئے, تواڈے تے نبوت دا خاتمہ کر دیتا ہے, تواڈے تے نبوت تو کمپلیٹ کر دیتا ہے. نہیں اعتبار تے پڑھیا کرنا قرآن ویکو گا جی میں نہ آغاز اندری بات قرآن پاک تو کرانگا کیونکہ اللہ دی رحمت دے نال آل الحدیث واخد دنیا دن جماعت جڑا قرآن تے حدیث تو علاوہ بات ہی نہیں کر دے. میں کدی نہیں کہندا میرے فلاں پیر نے انج فرمایا ہے, فلاں نے انج فرمایا ہے, فلاں نے یوں فرمایا. میں کہنا آ قرآن کہہ رہا ہے, ہاں قرآن دی تفسیر فلاں امام نے جو کر دیتی ہے, فلاں نے اپنا موقف بیان کیتا ہے. تے قرآن پاک پڑھیا کرنا قرآن پاک ویکو غدر جی کوئی نبی ایک بستی وال بن کے آیا ہو, کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا ہو, کوئی نبی دو علاقے دا نبی بن کے آیا ہو, کوئی نبی دو بستیاں دا نبی بن کے آیا ہو. تے قرآن پاک نہ فرمایا کلیا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. سونیا اسی تو انو ساری امت داؤ, اسی تو انو آج تو بعد آن والے تمام لوگاں دا نبی بنا دیتا ہے. کوئی نبی آیا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا, کوئی عاد قوم دی طرف بن کے نبی آیا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا, کوئی مدین دے علاقے دی طرف آیا, کوئی مصر دے علاقے دی طرف آیا. میرا نبی ایک علاقے دا نبی بن کے نہیں آیا, میرا نبی ایک بستی دا نبی بن کے نہیں آیا, میرا نبی ایک صدی دا نبی بن کے نہیں آیا, میرا نبی دو صدیاں دا نبی بن کے نہیں آیا, میرا نبی اپنی عمر دا نبی بن کے نہیں آیا, میرا نبی ایک مدت دا نبی بن کے نہیں آیا. اللہ نے عرشم تو اعلان فرما دیتا ہے سونیا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ, اللہ نے عرشم تو اعلان فرما دیتا ہے الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. اللہ نے عرشہ تو اعلان فرما دیتا ہے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. اللہ نے عرشہ تو اعلان فرما دیتا ما کان محمد ابا احد
من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ نے عرشاں تو اعلان فرما دیتا ہے سونیا ایک بستی وال نہیں، ایک مدت وال نہیں، ایک صدی دا نہیں، جب تک میں خدا دی خدائی رہے گی سونیا تب تک میرے سونیا مصطفیٰ تواڈی اونی دیر تک مصطفیٰ رہے گی۔ میرا نبی کوئی مدت دا نبی نہیں، اور اللہ باغ دی رحمت دے فضل و کرم دے نال غدر جی اسی تے اونوں نبی مننے آئے۔ توجہ میری طرف کرے آجے دراؤ ان کر کے نا اللہ باغ نے بھی عالم ارواح دے اندر سارے نبیوں نو اکٹھا کر لے آئے۔ آل الحدیث کو ختم نبوت کانفرنس کر دائے۔ الحمدللہ میں تحدیث نعمت واسطے ذکر کرنا ہوں اپنے علاقے دے اندر 20 ختم نبوت کانفرنس دا آغاز میں کروایا ہے۔ ہر سال الحمدللہ تاریخ سال کانفرنساں گندیاں نے شہر سیال کوٹ دے اندر مرکزی جمعیت اہل حدیث یوتھ پاکستان دے دیر اختمام 20 کانفرنساں ہو رہی نے۔ تاجدار ختم نبوت آل الحدیث کوشش کر رہی آئے لوگاں دے اندر خیرت نو جگایا جائے، لوگاں دے اندر ایمان نو جگایا جائے، لوگاں دے اندر ختم نبوت دے شعور نو اجاگر کیتا جائے، انہاں نوجواناں نو دسیا جائے تواڈی جوانی دا مقصد ختم نبوت دی پہرے داری ہے، تواڈی جوانی دا مقصد ختم نبوت دی چوکی داری ہے، تواڈی جوانی دا مقصد ختم نبوت دا پہرا دینا ہے۔ اگر تواڈی جوانی اندر اگر ختم نبوت ڈاکا بھی واجدا رہے، تیری جوانی سیاسی لیڈراں پیچھے رول جائے، میں تو کہاں گا تحفے ایسی جوانی دے، لعنت ایسی جوانی دے، لعنت ایسی زبان دے جڑی ختم نبوت دے دفاع نہ بول سکے، جڑی ختم نبوت دے ڈاکا پے تے چپ کر کے بہ جائے۔ میں آگے جا کے ذکر کراں گا اللہ پاک نے بھی ختم نبوت کانفرنس دا جڑا انعقاد کیتا ہے سارے نبیوں نو اکٹھیاں کر لیا۔ نبی آدم جی تسی بھی آ جاؤ، نبی نوح جی تسی بھی آ جاؤ، نبی ہود جی تسی بھی آ جاؤ، نبی صالح جی تسی بھی آ جاؤ، ابراہیم خلیل اللہ بھی آ جاؤ، اسماعیل ذبیح اللہ بھی آ جاؤ، حضرت عیسیٰ بھی آ جاؤ۔ سارے نبیوں نو اللہ نے اکٹھا کر لیا ہے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَأَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فَمَن تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ ختم نبوت سنن نو دل کردا جے یار اج میں تے بڑا من لا کے پیا بولنا، تسی بھی مل کے پڑھو سبحان اللہ۔ اللہ دی رحمت دے نال فضل کرم دے نال بڑی توجہ طلباء دے بڑی اہم بات جڑی میں عرض کرنا چاہ رہا ہوں خطبہ جمعہ دے اندر نعرہ نہیں بھائی توجہ میری طرف دراؤ۔ میں جڑی گل اللہ نے کانفرنس کیتی ہے سارے نبیوں نو اکٹھیاں کر لیا، حالاں اللہ نو پتہ سی میرا نبی خاتم النبیین، حالاں اللہ نو پتہ سی انہاں نبیاں تو بعد ہی میرے نبی نے آنا ہے، انہاں نبیاں دیاں نبوتاں چ میرا نبی نہیں آئے گا،
اللہ نو پتا سی لیکن اللہ پاک نے دنیا والے نو دسن واسطے لوگاں نو دسن واسطے مرزا قادیانی جیسے لامتیاں تک پیغام پہنچان واسطے دیگر ختم نبوت کا دعویٰ کرنے والے انہاں لامتیاں نو پیغام پہنچان واسطے اللہ نے کانفرنس دا انعقاد کیتا ہے فرمایا نبیو تواڈی نبوتاں دے سکے چل دے گون تواڈی نبوت عروج تے چل رہی گئے ادھروں میرا لاڈلا نبی آ جائے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ تسی اپنی نبوت چھڈ دینیاں نے اپنی رسالتاں چھڈ دینیاں نے اپنی شریعتاں نو انج کر کے بند کر دینا ہے جدوں میرا نبی آ جائے تو رات بھی بند ہو جائے گی جدوں میرا نبی آ جائے زبور بھی بند ہو جائے گی جدوں میرا نبی آ جائے انجیل بھی بند ہو جائے گی جدوں میرا نبی آ جائے مصحف ابراہیمی بھی بند ہو جان گے جدوں میرا نبی آ جائے نا مصدق لما معکم لتؤمنن بہ تسی سارے ایمان لے آنا ہے تسی سارے ہی کہہ دینا ہے محمد الرسول اللہ تسی سارے ہی کہہ دینا ہے محمد الرسول اللہ خاتم النبیین آج نبوت دا سکہ بند ہو گیا ہے تسی سارے گواہیاں پا دینیاں نے اللہ جی صرف گواہی دینی ہے اللہ سی دے دیا کہ نہیں فرمایا کلی گواہی نہیں والا تنصرن میرے نبی دے تابعدار بھی بن جانا ہے میرے نبی دے چوکیدار بھی بن جانا ہے میرے نبی دے مبلغ بھی بن جانا ہے میرے نبی دے خطیب بھی بن جانا ہے میرے نبی دے نائب بھی بن جانا ہے یار میں انجی کہہ لوانا میرے نبی دے صدیق بھی بن جانا ہے میرے نبی دے فاروق بن جانا ہے میرے نبی دے عثمان بن جانا ہے میرے نبی دے علی المرتضی بن جانا ہے میرے نبی دے بلال بن جانا ہے جتوں سونا نبی آ جائے تسی اپنی نبوتاں تے سکے بند کر دینے نے نبیو تسی میرا پیغام نوٹ کر لو تواڈی عظمت بڑی ہے تواڈا مقام بڑا ہے اگر تسی میرے نبی دی ختم نبوت دے بارے ذرہ جنہ بھی سستی تو کم لے لیا دل اندر شک و شبہ پیدا کر لیا اللہ جی کی ہوئے گا فرمایا فمن تولا بعد ذالک اللہ جی فرما رہے نے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون میں نبوتاں نو تواڈیاں نو بھول جاواں گا تواڈے مقام نو بھول جاواں گا میں اللہ اگر ختم نبوت دے معاملے اندر 1% بھی سستی کرو گے میں تانوں نبیاں نو بھی فاسقاں وچوں کر دیاں گا یہ نبیاں نو کیا جا رہا ہے یہ صرف نبیاں تک پیغام نہیں اللہ نے اعلان کر کے دسے آئے او سیال کوٹیو میرے محمد صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت ڈاکا پہ جائے میں رب برداشت نہیں جے کردہ میں اللہ برداشت نہیں جے کردہ جاؤ میں تے کہنا آج تک جتنے بھی سیاسی لیڈر آئے نے یا جتنے بھی بڑے لوگ آئے نے جنہ نے ختم نبوت نال ذرہ برابر بھی غداری کی دی ہے اللہ نے اونا نو ذلیل و رسوا کر کے عبرت دا نشان بنا دیتا ہے کیوں جی بنے نے کہ نہیں بنے ہن جب میں دسنا شروع کراں تے کئیاں دے منہ ہی بگڑ جانے نے اوے اللہ دی رحمت نال اسی کسے دا منہ ویکھ کے تقریراں بھی نہیں کردے انشاءاللہ
जिन्हां जिन्हां ने नबी पाक दी खत्म नबूवत ओ पता जे ना ओ शकूरे डाकू नू किन्ने बार भजवाया सी पता है तुहानू सारा ही पता है मैं तफसील अंदर नहीं जाना चाहता ओ अल्लाह दी रहमत आ सड़कां ते रुल गया खून दियां सुरोंदा फिरदा है ओ भाई जान खत्म नबूवत नू अपनी सियासत वास्ते इस्तेमाल करना और बाप है खत्म नबूवत नू अपनी कुर्सी वास्ते इस्तेमाल करना और बाप है खत्म नबूवत नू अपनी सियासत चमकाण वास्ते एदा आवाज़ा लगाना और बाप है और खत्म नबूवत दी आवाज नू दिली तौर ते बुलंद करना दिली तौर ते दी चौकीदारी करना और बाप है जिन्ने खत्म नबूवत नू अपनी सियासत वास्ते इस्तेमाल कीता है अंदरों अंदर डाके मारे ने कादियानियां नू मराकज दिते ने कादियानियां नू सहूलतकार बनिया है कादियानियां नू उहदे फराम कीते गए ने कादियानियां नू सहूलतां मुयस्सर कीतियां गईयां ने मैं ये बात अल्लाह दी रहमत नाल असर मिन शम्स करना बबांगे दुखल करना जेड़ा भी कादियानियां दा साथ देगा जेड़ा भी खत्म नबूवत के खिलाफ एक कदम भी उठाएगा अल्लाह उन्हें सड़कां ते जलील और रुसवा करके मारेगा कहो इंशाअल्लाह और अल्लाह दी रहमत दे नाल उलमा दे खिलाफ जिन्हां ज़बान दराज़ियां कीतियां रब ने उन्होंने भी जलील करके वखा दिता है यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह क्या करते सन सियासी लीडरों सुन लो तुहाडी सियासत 5 साल दी है साडा मिंबर ता जिंदगी रब सानू अता कीता है तुहाडी सियासत मुक जानी है साडा दीन मुकना तुहाडी सियासत तुहाडियां वर्दियां लथ जानियां ने साडियां टोपियां लथनियां तुहाडे जुब्बे कुब्बे लथ जाने ने साडा ते जिदन जनाजा भी उठना है उदन भी लोगां ने कहना ओ वेखो तौहीद वाला जा रहा है ओ वेखो खत्म नबूवत वाला जा रहा है ओ मौलाना मंदूर साहब शेरे पंजाब किसी ने पूछा ना तुसी सारी जिंदगी ना घर बनाया ना गड्डी बनाई ना कोठी बनाई ते की करदे हो आखन लगे मैं ते अपने जनाजे दे बंदे इकट्ठे कर रहा हां अल्लाह दी जनाजे उलमा दे वेखण वाले हुंदे ने घर बार कोठियां गड्डियां नहीं ना इन्हां ते फोकस होना चाहिदा है हजरत जी मैं जिहड़ी बात कर रहा बात दूर न चली जाए नबूवत खत्म नबूवत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहाबाए किराम अना खातम नबिय्यीन ला नबी आबादी ला नबी आबादी मैं आखिरी नबी बन के आया हूं मेरे तो बाद कोई नबी नहीं आएगा देते एक सही रवायत पढ़ांगा एक दिन आका हजरत उमर दी जुर्रत नु वेख के हजरत उमर दी बहादुरी नु वेख के हजरत उमर दी गैरत नु वेख के हजरत उमर दी ईमानी गैरत नु वेख के आका फरमांदे ने सहाबियों लौ कान बअदी नबियन लकान उमर इमाम अलबानी रहमतुल्लाह अलैह ने इस रवायत नु सही किया है लौ कान बादी नबी लकान उमर अन खातम नबिय्यीन ला नबी आबादी ला नबी आबादी ला नबी आबादी सहाबियों अगर मेरे तो बाद कोई नबी हुंदा ओ उमर हुंदा लेकिन नबूवत दा दरवाजा बंद हो गया है हुण मेरे तो बाद कोई नबी आ सकदा कोई नबी नहीं आएगा कोई नबी नहीं आएगा जदरा जी अल्लाह पाक ने ना इत्थे मैं 2 आयात पढ़नियां ने अल्लाह पाक ने नबी पाक दी खत्म नबूवत दा जिक्र करके आका ते इमाम दा जिक्र करके अल्लाह पाक ने के आखिरत दा जिक्र कर दिता है मतलब यार जलसा सजिया होए आखिरी खिताब हो जाए कोई भी बड़ा खतीब आए चलो अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह दी गल कर लेने आ असी अल्लामा शहीद नाल प्यार
ضرور کرنے ہو لیکن علامہ شہید دا نام استعمال نہیں کر دے علامہ شہید نال پیار ضرور کرنے ہو لیکن علامہ شہید دے نام تے سیاست نہیں کر دے علامہ شہید دا نام علامہ شہید نال پیار ضرور کرنے ہو لیکن علامہ شہید دے نام تے فتنہ نہیں پھیلام دے خسارے اندر نہیں ڈال دے لوگانو پریشان نہیں کر دے اپنے سلف و صالحین دے بارے جڑا زبان درازیاں نہیں کر دے اور میں پیغام دے دینا چاہنا ہوں کیونکہ میرا پیغام پہنچ جاندہ اللہ دی رحمت نال اوے بھائی جان اوے وڈے وڈے اخدیاں نال بندہ وڈا نہیں جے باندا او بھائی جان تھوڑیا جے نبی دی حدیث نو بھی پڑھ لینا سی میں تواڈیاں خدمات نو سلام پیش کرنا ہوں لیکن اے نہیں جے پتا ہو نبی پاک نے فرمایا ہے جدوں کوئی بندہ فوت ہو جائے او دیتے انگلا نہیں اٹھائی دیاں او دیاں برائیاں نو ذکر نہیں کریدا او دا نام لے کے او دیاں چگلیاں تغیبتاں نہیں کری دیاں او دے بارے برا نہیں بولی دا او دیاں اچھائیاں نو یاد کریدا ہے ایک گل وچ علم ہی روڑ چھڑے آئی کی کر چھڑے آئی ایک گل کر کے اپنا مقام ہی روڑ چھڑے آئی اور اللہ دی رحمت نال اے مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس پاکستان اے کسے ایک بندے دی جماعت نہیں کسے ایک نمائندہ دی جماعت نہیں اے جماعت سلف و صالحین دی جماعت ہے اے جماعت داؤد غزنوی رحمت اللہ علیہ دی جماعت ہے اے جماعت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دی جماعت ہے اے جماعت ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ دی جماعت ہے اے جماعت سخی پاکستان میاں فضل حق دی جماعت ہے اور جب تک انشاءاللہ اہل الحدیث دا بچہ زندہ رہے گا اے سلف و صالحین دی جماعت بھی مل کے بولو زندہ رہے گی آکھو انشاءاللہ ایک گل آئی ہے تو میں گئے بھی ٹھنڈ پکائی جائیے اللہ پاک دے فضل و کرم نال کل ختم نبوت ہی کر رہی ہوں تے درجی بات دور نہ چلی جائے میں جڑی گل کر رہی ہوں اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی المتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اللہ پاک نے فرمایا ایک کتاب قرآن پاک متقین واسطے آئی ہے وہ لوگ جڑے ایمان لے کے آئے نے غیب تے نمازاں قائم کردے نے اللہ دی راہ خرچ کردے نے اور وہ لوگ جڑے ایمان لے کے آئے نے بما انزل الیکا من قبلکا قرآن تے ایمان لے کے آئے نبی سلطان تے ایمان لے کے آئے امام الانبیاء تے ایمان لے کے آئے وَبِالْآخِرَةِ اور آخرت تے ایمان لے کے آئے نے مطلب وے نبی تے قرآن تے ایمان تو بعد کوئی نبی نہیں آئے گا کوئی شریعت نہیں آئے گی اے نبی بھی آخری ہے اے کتاب بھی آخری ہے اے وہی بھی آخری ہے اے امت بھی آخری ہے مل کے بولو کون کوئی نبی آ سکدا کوئی کتاب آ سکدی کوئی وحی آ سکدی کوئی شریعت نوی آ سکدی نہیں آ سکدی ہن آخرت ہی آئے گی ہن قیامت ہی آئے گی ہن حشر دا دن ہی بے پا ہوئے گا اقتربت الساعۃ وانشق القمر ہن جڑا آسمان ہی سورج چاند ہی پھٹے گا قیامت ہی آئے گی مل کے بولو کوئی نبی آ سکدا
کوئی نبی نہیں آ سکتا تے کیوں نہ تے یزدانی شہید رحمت اللہ علیہ دی یاداں دا کریے محبت نال کہنا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو خیمار آیا نبوت دے بوئے نو آقا فرماندے نے مکان تعمیر ہو رہا ہے نا او دی ایک اٹ رہ گئی ہے تے او اٹ لاؤ تے مکان مکمل ہے تے فرمایا او آخری اٹ میں نبیاں دی او لڑی او مکان اللہ نے پورا کر دیتا ہن کوئی نبی آ سکدا ہن کوئی نبی نہیں آئے گا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو خیمار آیا نواں نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او جتے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نچی رجا پار پہنچی مقام تے نبیاں چوپا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی مل کے پڑھ لو ذرا مل کے پڑھ لو گواہی پہ جائے اندر والے باہر والے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا تے پھرن پیر جاگتے جویں برسات دی ڈڈیاں دعوے غزاراں تے پگان وڈیاں پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ایک اٹھے آتے کہندا ہے اے بشر بن کے فلکاں تے جا کوئی نہیں سک میں کہا روک بدبختہ روک جا میں دسنا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر ایک میں نے انج بابا جی ترجمہ کر گے اوے بشر بن کے فلکاں تے جائے محمد او پڑھ لو سبحان اللہ آؤندی جے پڑھو سجاد چکے ذرا سبحان اللہ اے بشر بن کے فلکاں تے جائے محمد محمد بنا ہو تے جا کوئی نہیں سکدا محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا تے تیرا اوے محشر تے دن جدوں تو پنے ستونا آج نو میں پیر منے آئے آج نو میں اپنا رغبر منے آئے آج نو میں خاتم النبیین منے آئے آج نو میں اپنا نبی آخری منے آئے میرا نبی قبر چوی کام آئے گا میرا نبی خشر چوی کام آئے گا جدوں سانو جہنم نے قریب ہون لگنا ہے نا جدوں اللہ نے حساب شروع کرن لگنا ہے نا اللہ دے نبی نے کہنا اللہ جی اے تے میری امت ہے اے تے
اے تے میری امت ہے اوے محشر دے دن جدوں دھپ نے ستونا کوئی پیر اوتھے نظری نہیں آونا تے دربان جنت نے کنڈا نہیں لونا جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اے میرا نبی ہے، اے خاتم النبی نبی ہے۔ حضرت جی میں جڑی گل کر رہی ہوں نا، اے رمضان مبارک دے اندر اس تو بعد قبل 4 شہراں دے اندر ختم نبوت تے ڈاکہ ڈالیا گیا۔ کنے شہراں؟ راول پنڈی، فیصل آباد، جیلم تے کراچی، 4 شہراں۔ کنیاں شہراں؟ تے جڑے بڑے غیرت مند نے انہاں دی غیرت جاگی، کوئی بازار بند ہویا، کسی نو کوئی دکھ ہویا، عمران خان پھڑیا گیا ہے تو سارا کچھ بھن چھڑیا جے۔ یہ دا مطلب ہے وہ یہ تو واضح ہو گیا نا کہ نبی پاک تو بعد اے جی ایک ہی والدین خوش نصیب نے، نہ صدیق دا باپ خوش نصیب ہے، نہ فاروق دا باپ خوش نصیب ہے، او بھائی جان نہ حضرت عبداللہ مقدس امت دا باپ خوش نصیب ہے، نہ عبداللہ دا باپ عمر خوش نصیب ہے، نہ عبداللہ دا باپ حضرت عباس نبی دا چچا خوش نصیب ہے، نہ حضرت امیر معاویہ دا ابو سفیان خوش نصیب ہے۔ اور بدبختو کیڑے پاسے ٹر پے ہو؟ اور میں تے ایک پیغام ریکارڈ کروانا چاہنا، تواڈے کو ایک نعرہ بھی لگوانا چاہنا، ایک قرارداد بھی پیش کروانا چاہنا۔ میرا یہ پیغام ہے اپنی ناپاک سیاست دی خاطر خبردار اگر تسی پاک آرمی دے بارے، ساڈی فوج دے بارے، ساڈی ایجنسیز دے بارے، ساڈے اداریاں دے بارے، پاکستان دی سپر پاور ISI دے بارے اگر تسی زبان درازیاں کرو گے تہاڈی سیاست نو بخا دیتا جائے گا، تہاڈی سیاست نو مکا دیتا جائے گا۔ اور میں یہ پیغام دے دینا چاہنا، یہ جو سونی دھرتی ہے اس کے پیچھے وردی ہے۔ مل کے بولو، یہ جو سونی دھرتی ہے اس کے پیچھے وردی ہے۔ ہر بندے دی سوچ دے گھر تک کے، شہر تک کے، ملک نو چلانا انہاں نو پتا ہے، انہاں نو پتا ہے کی سازشاں نے، کی معاملات نے، انہاں نو پتا ہے کیویں خار فساد دا خاتمہ کرنا ہے۔ اور اسی یہ پیغام دے دینا چاہنے ہیں، تحریک انصاف ہوئے، مسلم لیگ نون ہوئے، مسلم لیگ کاف ہوئے، یا پیپل پارٹی ہوئے، یا کوئی بھی جماعت ہوئے، سیاسی ہوئے، مذہبی جماعت ہوئے، لبیک والے خون، دعوت اسلامی والے خون، یا تحریک اللہ اکبر والے خون، ساڈا پیغام ہے وے سانو ایسی سیاست دی بالکل ضرورت نہیں جیڑی ساڈے اداریاں دے خلاف بولی جائے، جیڑی ساڈے اداریاں دے خلاف استعمال کی دی جائے۔ اور میں پیغام دواں گا چیف آرمی سٹاف صاحب نو بھی کہ حضرت ملک پاکستان دے اندروں اگر تسی امن چاہندے ہو، اگر تسی سلامتی چاہندے ہو، ایجنسیز دے لوگ موجود نے، اس بات کو نوٹ کیتا جائے، یہ پیغام حاکم بالا تک پہنچایا جائے۔ پھر ختم نبوت دے معاملے اندر تانو غیرت مند ہونا پئے گا۔ جویں فوج تے کور کمانڈو تے حملہ کیتا گیا ہے، دیگر جگہ تے شہداء دیاں منصوبات تے حملے کیتے گئے نے، مساجد نو گرایا گیا ہے، ظالماں نے کلمے تے لاٹھیاں ماریاں، ظالماں نے مسجداں نو جلایا، تسی اپنی حرکت اندر آ گئے ہو۔ یہی غیرت تہاڈی ختم نبوت دے بارے چاہنے ہاں۔ یہ سازش کیتی جا رہی ہے کہ بار بار ہر شہر وچوں ختم نبوت دا دعویٰ کروایا جائے، انہاں دے جذبات نو مجروح کر دیتا جائے، جذبات نو ختم کر دیتا جائے، انہاں دی غیرت نو مار دیتا جائے تاکہ انہاں نو ختم نبوت دی غیرت ختم ہو جائے۔ اور میں پیغام دینا چاہنا نوجوان مسلمانوں، امت مسلمہ، اگر تسی ختم نبوت دے معاملے اندر اسی طرح سستی دا شکار ہوو گے، ذلت دا سبب بن جاؤ گے، رسوائی دا سبب بن جاؤ گے، گیدڑ دی طرح کاٹ دیتے جاؤ گے، اگر چاہتے ہو تہاڈی عزت بحال ہوئے، تہاڈی معیشت بحال ہوئے،
پھر ختم نبوت دے پہرے دار بننا پئے گا کو انشاءاللہ ختم نبوت دی پہرے داری کرو گے ختم نبوت دے بارے کراچو نکلو گے پاک آرمی واسطے کراچو نکلن لی تیار ہو پاک فوج دا ساتھ دے لی تیار ہو اے جی پاکستان بنے آئے کہ فوج نے نہیں بنایا تو میں کیا پتر پاکستان کسے سیاسی لیڈر نے نہیں بچایا پڑھ 1965 دی جنگ تینوں پتا چلے کیویں مجاہدین نے کیویں پاک آرمی دے نوجواناں نے سر تے کفن باندھ کے ٹینکاں دی اگے لیٹ گئے کیویں انہاں نے 1971 دے اندر قربانیاں دتیاں نے اگر پا اللہ دی رحمت تو بعد اگر اس ملک کی کوئی حفاظت کر رہی آئے ساڑھے ادارے کر رہے نے پاک آرمی کر رہی ہے مل کے بولو سی پاک آرمی دے بارے کوئی غلیظ زبان سن سکتے اپنی سیاست نو اپنے کراں دے اندر محفوظ رکھو خبردار اس سیاست نو ملک دی تباہی واسطے استعمال نہ کیتا جائے اور اس سیاست نو ختم نبوت واسطے لے کے آؤ آرمی صاحب چیف آرمی صاحب ختم نبوت تے قوانین بنائے جان اور جیڑا ختم نبوت تے ڈاکہ مار رہے آئے جیویں ملک پاکستان دیاں منصوبات تے حملے کرم تے فوجی عدالتاں لگ گئیاں نے میں قرارداد پیش کرنا چاہنا بالکل اسی طرح ختم نبوت تے ڈاکے مارن والیاں تے بھی فوجی عدالتاں قائم کیتیاں جان کیوں جی ہونیاں چاہی دیاں نے ہاتھ چکے ذرا دیو ہونیاں چاہی دیاں نے انشاءاللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ پاک کو دعائے اللہ سانو ختم نبوت دے مجاہد بنائے اللہ سانو ختم نبوت دا پہرے دار چوکی دار بنائے سچا تے سچا مومن بنائے سچا تے سچا ختم نبوت دا منن والا بنائے اللہ سانو ختم نبوت دی خاطر سانو اپنی جوانیاں اپنا مال اپنی دولت اپنا دن رات قربان کرن دی توفیق عطا فرمائے اللہ ختم نبوت دی خود حفاظت فرمائے اللہ اس ملک پاکستان دے اندر ختم نبوت دے جتنے ڈاکو نے اللہ انہاں نو عبرت دا نشان بنائے تباہ و برباد فرمائے جتنے ساڈی پاک فوج پاک آرمی ساڈے اداریاں دے جڑا خلاف بولن والے نے اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین